بسم اللہ الرحمن الرحیم ووالد وما ولد حضرات و حاضرین، بہترین سی بھاجی، بہترین سی ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری خراب ہو گیا ہوں۔ صرف اور صرف ایک اللہ واسطے جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے، جو سب دا خالق، سب دا مالک، سب دا رازق، سب دا پروردگار، اور خراب ہو گیا۔ اللہ تعالیٰ توفیق دے۔ جدے قبضہ قدرت دے اندر ساری کائنات دا نظام ہے، درود و سلام اس ہستی مقدس تے، میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی، آخری رسول، آخری پیغمبر تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے۔ اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر حسب وعدہ چند گزارشات میں اس حوالے نال عرض کراں گا۔ باپ دی عظمت، باپ دا مقام، باپ دا مرتبہ، باپ دی شان، ذرا تھوڑی جی توجہ کرنا گل وال۔ پوری دنیا دے اندر اوورال ایک گل عام کیتی جاندی ہے، اور وہ گل کی ہے کہ بندہ فیصل آباد دے اندر کسی بھی سڑک تے نکلے گا، اگے گڈی جا رہی ہے کیری ڈبہ، وہ دے اتے سرخ رنگ دا بڑا بہترین لکھیا ہوندا ہے ماواں ٹھنڈیاں چھاواں۔ تھوڑا جہا ہور اگے جاؤ، گڈی دی بیک سائڈ تے بڑا موٹا لکھیا ہوندا ہے ماں تجھے سلام۔ تھوڑا جہا ہور اگے جاؤ، گڈی دی بیک سائڈ تے لکھیا ہوئے گا جنت ماں کے قدموں کے کی نیچے ہے۔ تھوڑا جہا ہور اگے جاؤ تو انہوں لکھیا نظر آئے گا ماں کی دعا جنت کی ہوا، بلکہ موٹر سائیکل اللہ دے دے نا، وہ لیا جاندہ باپ دی کمائی نہ، تے او دیتے بھی لکھ دیتا جاندہ یہ سب ماں کی دعاؤں کا اثر ہے۔ تو میرے معزز سامعین، ناظرین، حاضرین، زمین تے لکھاریاں نے تے انہاں واعظاں خطیباں نے صرف ماں دا تعارف رہن دیتا ہے، باپ دا تعارف ختم ہو گیا۔ حالانکہ ہر موڑ، ہر مقام، ہر مشکل وقت تے باپ ہی ہے جیڑا اولاد دی کنڈ پیچھے کھڑا ہوندا ہے، باپ ہی ہے جیڑا ہر مشکل وقت تے
اپنی اولاد دے خوش رہن تے غمیاں تے دکھاں تے دکھ ونڈان تے بلکہ معاشرتی طور تے ہر جگہ تے اے باپ ہی ہے کہ جیڑا اپنی اولاد دے ہر معاملے نو سمجھدا ہے اور او دے واسطے تگو دو کردا ہے، محنت کوشش جدو جہد کردا ہے۔ اللہ ہر ایک دے ماں باپ نو سلامت رکھے، نہ باپ دی عظمت دا انکار نہ ماں دی شان دا، لیکن یاد رکھو باپ مرے سر ننگا ہویا، ویر مرن کنڈ خالی۔ آؤ میں چند واقعات چند گزارشات تھوڑے سامنے قرآن چوں تھوڑی نظر تھوڑے انتہائی گوش گزار کرانگا۔ دعا ہے کہ اللہ سانو ساریاں نو قرآن اور حدیث تے عمل دی توفیق عطا فرما دے۔ تے کوشش کرو اے اگلی سب پہلے پوری کرو، تھوڑا جا اگے اگے ہو جاؤ، اللہ جزا دے، اللہ برکت دے تانوں۔ جڑے اوندے جے او تے کم از کم آ کے وقت نال بیٹھیا کرو اور صفحہ دے اندر اے اگلی سب پوری کرو، اللہ تانوں جزا دے، اللہ برکت دے۔ حضرات رب دا قرآن باپ اولاد نال بڑی محبت کردا ہے، اس واسطے باپ دی رضا رب دی رضا ہے، اور باپ بڑی عظمت والی ہستی اور شخصیت دا نام ہے۔ آؤ ایک باپ دا تعارف کرواواں کہ باپ اولاد نال بڑی محبت کردا ہے، بڑا ہی پیار کردا ہے، اور باپ تو ود کے دنیا دے اندر اپنی اولاد نال کوئی بھی پیار نہیں کردا۔ ذرا غور کرو 12واں پارہ سورہ ہود تے نبی اللہ دا جدا نام حضرت نوح علیہ السلام، رب دا نبی، اللہ دا رسول اور اولو العظم رسول ہے کون؟ حضرت نوح علیہ السلام۔ توجہ رب دے قرآن تے اللہ ہمیشہ سانو عمل دی زندگی نصیب فرما دے۔ ہولی جی آمین کہہ دیو۔ ہر جمعے تو کہنا پے کرے گا کہ اج کر لو اے کر لو، نہیں انج نہ کرو، اللہ دی رضا واسطے بیٹھیا کرو تے اللہ نو خوش کرن دی بیٹھیا کرو۔ اللہ تہاڈی میری دنیا بھی چنگی کر دے تے آخرت بھی چنگی کر دے۔ سارے آمین کہہ دے۔ عزیزان ایمان آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا، حضرت نوح علیہ السلام رب دا نبی، اللہ دا لاڈلا، رب دا پیغمبر، اور جنات بارے نو نجی اللہ کے آ جاندہ کون؟ حضرت نوح علیہ السلام، جنہاں نے 950 سال اللہ کی توحید دی دعوت دیتی ہے، 950 سال اللہ کی توحید دا پیغام سنایا، رب دا قرآن اعلان کردہ حضرت نوح علیہ السلام نے اپنے رب نال گلاں کیتیاں۔ اور مسلمانوں کون؟ حضرت نوح علیہ السلام، جنہاں نے لیل و نہار نہ دن ویکھیا نہ رات ویکھی، نہ صبح نہ شام، ہر وقت اللہ وال بلایا، یا قوم اعبدوا اللہ، کہہ دو سبحان اللہ۔ بیس کم کرو۔ اللہ دا قرآن اعلان کر رہا، میرا خالق میرا مالک میرا اللہ اعلان کر رہا، ذرا توجہ انہاں لفظاں وال، بڑی محبت بڑے پیار نال میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، قومی لیلا و نہارا، حضرت نوح علیہ السلام نے نہ دن ویکھیا نہ رات نہ صبح نہ شام، ایکو کم کیتی جائے، اللہ جزائے خیر عطا فرمائے۔ اور مسلمانوں ذرا الفاظ تے غور کرنا، 950 سال اللہ کی توحید دی دعوت، رب دا پیغام دین والا
حضرت نوح علیہ السلام اج گلاں کیتیاں رب نال آکھیا اللہ میں تیرے وال بولاندا رہیا انہاں ایک نہ منی ربی لا تذر علی الارض من الکافرین دیارا اللہ دا قرآن اعلان کر رہا ہے میرا خالق میرا مالک میرا اللہ اعلان کر کے کہہ رہا ہے اللہ دے پاک نبی نوح علیہ السلام بد دعا کی دیئے آکھے اللہ انہوں مٹا دے انہاں دا بیڑا غرق کر نیست و نابود کر دے اللہ انہاں دے اندر کوئی بھی زندہ سلامت نہ روے ہر ایک دا بیڑا غرق کر ربی لا تذر علی الارض من الکافرین دیارا حضرت نوح علیہ السلام نے رب دے سامنے گریا ساریاں کیتیاں بد دعاواں کر دیتیاں میرے آقا ذرا غور کرنا ادھروں اللہ دا عذاب آیا اللہ دی پکڑ آئی جدوں اللہ دا عذاب آیا اللہ دی طرفوں پکڑ آ گئی حضرت نوح علیہ السلام نے جدوں چار چوپیرے پانی آندا ویکھیا میرے آقا زمین تو پانی آسمانہ تو پانی تا جناب عذاب آیا ہر پاسیوں اللہ دی عذاب اللہ دے عذاب دی پکڑ آ گئی ہے اور مسلمانوں اج بھی سرا غور کرو علاقیاں تے علاقے پانی کی لپیٹ دے اندر حالانکہ آب حیات دے پانی ہر جگہ تے پانی کیاں ضرورتاں ہر جگہ تے پانی کی خواہش رکھی جاندی ہے اج جناب اے عذاب آیا زمینہ جو پانی آسمانہ تو پانی دا عذاب آیا اس جگہ تے جناب تندورا چو چلیا چو کھرا چو کھالیا چو ندیاں نالیاں چو عام زمین تو پہاڑا تو ہر پاسے پانی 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 اے اللہ دی طرفوں عذاب آیا اس عذاب دے اندر حضرت نوح علیہ السلام نے ایک ایک نو آواز ماری حکم ربی آ گیا آکھیا میرے نو جی اللہ کی گالے فرمایا میری مخلوق جو ہر چیز دا جوڑا جوڑا کشتی دے اندر سوار کر ایک جیڑا بیڑا بنایا اس بیڑے دے اندر سوار کر لیکن جیڑا مشرک بے ایمان ہے جنہیں میری ذات و صفات دے اندر شرک کر لے آؤ جنہیں میری ذات و صفات دے اندر کسی خیر نو شریک ٹھہرایا ودم ولا سوام ولا یغوث ویعوق ونصرا کسی نے ود نو پکارے آؤ کسی سوا نو آوازاں دیتی آؤ کسی یعوق تے نصر نو آوازاں دیتی آؤ جنہ خیران نو پکارے آؤ ایک نو چھڑے آتے خیر اللہ کی عبادت کی تی اللہ دا در چھڑ کے خیراتیاں دروازیاں تے سجدہ کیتا اللہ دے قرآن نے کیا کھیا ہر چیز دا جوڑا جوڑا میرے نو بٹھا لے لیکن میں حکم دے رہے ہیں تے آڈر دے رہے ہیں من کل زوجین اثنین وَأَهْلَكَ إِلَّا مَنْ سَبَقَ عَلَيْهِ الْقَوْلُ وَمَنْ آمَنَ وَمَا آمَنَ مَعَهُ إِلَّا قَلِيلٌ 950 سال تبلیغ کرن والا اللہ دا نبی حضرت نوح علیہ السلام لیکن آنکھیں کنے لگے آنکھیں لگن والے اچ تابعداری کرن والے دی اندر نہ بیٹا نظر آ رہا ہے تے نہ گھر والی نظر آ رہی ہے بیٹے دی تربیت بیٹے دی پرورش ماں نے کیتی تے صحیح نہیں کیتی جے ماما تربیت غلط کرن تے پتر اپنے پیو دی گردن تے کواریاں ماردا نظر ہوندا ہے اگر ماں تربیت غلط کرے لوگوں پھر میں ویکھیا کہ پتر پیو دے گل پہ جاندا ہے اس جگہ تے کی ہویا
رب دا نبی ہے تے سینے دے اندر باپ دا کی ہے دل باپ دا کی ہے دل اللہ ساڈی ساریاں دی مدد فرما دے اللہ ہر ایک دی اولاد نیک بنا دے جنہاں نو چاہیے نیک اچھی آمین کہہ دے عزیزان ایمان آ میرے آ مسلمان ویران رب دے قرآن دی تلاوت کرام جدوں ہر پاسے پانی ہر پاسے سیلاب ہر پاسے عذاب ہی عذاب حضرت نوح علیہ السلام نے آوازاں دتیاں اپنے لال اپنے جگر پارے اپنے لختے جگر نو آواز دے کے کیا کیا یا بنیا ذرا ان لفظات غور کرنا مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دے غلامات دے غلامات دے غلاموں ذرا ان لفظات غور کرنا جدوں بندہ اپنی اولاد نال پیار کردا اپنی اولاد نو آوازاں دیندا تے کہندا میرا لال میرا پتر میرا شہزادہ میرا بیٹا اس طرح محبت نال تے پیار نال آواز دیندا اس جگہ تے قرآن نے دسیا یا بنیا آوازاں دتیاں آکھیا میرے لال میرا بیٹا اس جگہ تے کتنی محبت ان لفظاں دے اندر کتنی چاہت کتنی چاشنی ہے توجہ کرنا لفظاں وال یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین میرے عقیرہ قرآن میں دسیا حضرت نوح علیہ السلام دیاں بولیاں رب نے قرآن بنا دیتا اور مسلمانوں اس جگہ تے آواز آئیے آکھے یا بنیا ادھا ترجمہ میں اس طرح کرنا چاہنا اور میرے لال آ جاؤ اور میرے شہزادے آ جاؤ اور میرے پتر آ جاؤ اور میرا جگر آ جاؤ اور میرا دل آ جاؤ میرے بچے آ جا آ جا آ جا اس طرح آوازاں دتیاں یا بنی ارکم معنا اور میرے لال آ جاؤ اج ویکھتے صحیح ہر پاسے پانی ہی پانی ہر پاسے طوفان ہی طوفان ہر پاسے عذاب ہی عذاب اور حضرت نوح علیہ السلام سمجھ چکے نے یا بنیا اور میرے لال آ جاؤ میں رب نال گلاں کر دیا انج دی بد دعا کیتی آکھے یا ربی لا تذر علی الارض من الکافرین دیارا انہاں کے اندر ایک بھی کافر باقی نہیں بچنا چاہیے انہاں نو اللہ نے اس تو نابود کر دے اللہ انہاں دا بیڑا خرق کر دے اللہ انہاں نو ہلاک کر دے آخر وجہ کی اللہ میں نہ دن ویکھے آؤ نہ میں رات ویکھی نہ میں صبح نہ شام نہ میں طوفان نہ میں آندھی ہر حالت در میں آکھے آؤ میری قوم آ جاؤ یا قوم عبد اللہ میں ایک نو آوازاں دیتی آؤ میں آکھے آ جاؤ آ جاؤ آ جاؤ ایک در تے ایک چوکھٹ تے آ جاؤ ایک دروازے تے آ جاؤ پھر ایک نو آوازاں دیتی آؤ انہاں منی کوئی نہیں اللہ انہاں دا بیڑا غرق کر نیست تو نابود کر تباہ و برباد کر دے جدوں بیٹے نو سامنے ویکھے آپ اپنے جگر پارے شہزادے نو اس طرح سامنے تکے آتے آکھے آؤ یا بنیا اور میرے لال آ جا آج کوئی نہیں بچے گا کوئی بچے گا جنہوں اللہ بچائے گا اور مسلمانوں حضرت نوح علیہ السلام نے کیا کہ آؤ میرا بیٹا کافر نہ بن منکر نہ بن اللہ دے عذاب تو بچن واسطے آ جا میرے وال آ جاؤ جدو اے آوازاں دیتی آؤ حضرت نوح علیہ السلام دا بیٹا اے نافرمانے اے جناب بدتمیز بھی ہے اور اے منکر تے کافر بھی ہے اے دا جواب کی آیا
اس جگہ تے میں کہاں کا جڑا با ادب ہوندا او اے کہندا ابو جی ابو جی، او دی زبان تے بابا دے الفاظ ہوندے نے، او دی زبان تے والد محترم دے آواز ہوندی ہے، او دی زبان تے اے گل ہوندی ہے میرے والد گرامی، میرے والد محترم، میرے بابا، میرے پاپا، او دی زبان تے اچھیاں آوازاں، اچھے الفاظ تے اچھیاں گلاں۔ حضرت نوح علیہ السلام دا بیٹا کی آندا آندا قالا، انہیں اپنے باپ نو باپ دی کہنا گوارا نہ کیتا، باپ نو اپنے نو ابو بھی کہنا پسند نہ کیتا، اے منکر اے بے ایمان بن گیا۔ تے جدوں باپ نے آکھیا یا بنی ارکم معنا، ادھے جواب دے اندر کی آندا آندا قالا سآوی الی جبل، قالا سآوی الی جبل، کہندا او جڑا پہاڑ نظر آ رہا ہے۔ مسلمانوں اس آیت دے اندر پتر نے باپ نو باپ کہنا بھی پسند، کو کٹ کرو یار، بیس تھوڑی جی بند کر کے سیکھ کھولو، ٹربل۔ باپ نو باپ کہنا بھی گوارا نہیں کیتا، تے منکر گستاخ بے ادب جڑا ہوئے باپ دا، او نبی دا پتر بھی ہوئے تے عزت مل دی، بولے آج ذرا عزت مل دی، ہوئے نبی دا پتر رسول دا بیٹا تے انہوں بھی عزت نہیں مل دی۔ کس وجہ تو کہ اے باپ دا کی ہے گستاخ بے ادب۔ تھوڑی جی آواز اچھی کر دیو بس، ٹھیک ہے، جزاک اللہ۔ ایک منٹ آواز اچھی کرو، اللہ تمہیں برکت دے، صرف اپنے ساؤنڈ دی۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، جواب کی دے رہے ہیں قال سآوی الی جبل یعصمنی من الماء۔ میرے اپیرا اے گستاخ بیٹا، اے بے ادب باپ دا نافرمان، انہیں آکھیا جڑا پہاڑے میں ایڈیاں چوٹیاں تے چڑھ کے جان بچا لواں گا، اس جگہ تے پانی نہیں آئے گا، اتھوں تک پانی نہیں پہنچے گا۔ اور مسلمانوں حضرت نوح علیہ السلام نے کی آکھیا میرے لال قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم۔ آکھیا پترا اج دے دن بچن دے امکان کوئی نہیں، اج کوئی نہیں بچ سکے گا، اج کوئی بھی نہیں نہ سکے گا۔ اور میرے لالا جاؤ، میرے شہزادے آ جا، انج نہ کر، اس جگہ تے اج او ہوئی بچے گا، انہوں اللہ بچائے گا، الا من رحم، جدے تے اللہ رحم کرے گا، جدے بارے اللہ دا امر، اللہ دا حکم تے اللہ دا آرڈر، رب دیا رحمتاں دے دروازے کھلن گے، اج اوہی بچے گا، اور کوئی نہیں بچ سکدا۔ اور مسلمانوں حضرت نوح علیہ السلام تے بیٹا گلاں کر رہے نے، ادھروں جناب چھل آئیے، ادھروں پانی دا ایک ریلا آیا، ادھروں پانی دیاں چھلا آئیاں، وحال بینہم الموج فکان من المغرقین۔ اس جگہ تے جدوں ویکھے آؤ حضرت نوح علیہ السلام نے یہ جیڑا بیٹا جناب نظر آیا، یہ پیر اکھڑ جاندے نے، یہ پیرا تھلوں مٹیاں نکلیاں، پانی دا جناب تھپیڑا تھپیڑا آیا، انہیں زمین تے گرا دیتا۔ جدوں زمین تے گرے آؤ حضرت نوح علیہ السلام نے ویکھے آؤ یہ دوبارہ اٹھے آؤ، حضرت نوح علیہ السلام نے پھر آوازاں دیتی آؤ، آکھے
نال آ جاؤ او میرے شہزادے آ جاؤ او مسلمانوں ویندیاں پیندیاں ادا بیڑا غرق ہو گیا میں سوال کرنا چاہنا اس باپ دے سینے دے اندر جڑا دل او دے اندر پیار کتنا ہوئے گا محبتاں تے شفقتاں کنیاں ہون گیاں جڑا بار بار کہندا یا بنیا جڑا بار بار کہندا او میرے شہزادے آ جاؤ بیڑا غرق ہو جائے گا بچن واسطے میری کشتی تے اندر سوار ہو جاؤ جے بچنا چاہنا تے پڑھ لے لا الہ مزہ نہیں آیا مزہ نہیں آیا اللہ جنہ جنہ پڑھے آؤ انہوں مرد وقت بھی نصیب فرما دینا لا الہ الا اللہ یہ صدامہ بلند کر تے بیڑا غرق نہیں ہوئے گا بچ جائے گا میرے اپیرا ادھروں چھل آئیے بیٹا سامنے ڈوبدا نظر آیا جدو بیٹا ڈوب گیا جدو ایدہ بیڑا غرق ہو گیا یہ تباہ و برباد ہو گیا تے جے باپ دا دل پتھر ہوندا جے باپ دا دل سخت ہوندا دنیا کہندی ہے ماں دا بڑا دل نرم تے باپ دا سخت دنیا کہندی ہے کہ ماں بڑے نرم کلیجے والی تے باپ بڑا سخت ہوندا وے اور مسلمانوں یہ باپ سخت نہیں جے ہوندا یہ سختیاں نہ کرے تے اولاد بگڑ جاندی ہے یہ سختیاں نہ کرے اولاد دی تربیت تے پرورش دے اندر فرق آ جانا اس جگہ تے باپ نے آوازاں کی ماریاں آکھیا نہیں آیا نہیں آیا اس جگہ تے ہاتھوں اٹھا لے تے باپ نے جدوں ہاتھوں اٹھائے نے حضرت نوح علیہ السلام نے آکھیا ونادا نوح ربہ فقال ربی ان ابنی من اہلی پھر کبو باپ آواز دے رہا تے پتر آکھے بیڑا غرق ہو گیا تباہ ہو گیا تے باپ دے سینے چ کھچ پہ گئی ہاتھ چک لے آکھیا مولا میرا پتر ہے میری اہل ہے ونادا ندا صدا پکاریا کنوں ایک باری بولو کنوں سارے بولو کنوں اللہ نو آواز دیتی ہے رب نو آواز دے کے آکھیا میرا پتر من اہلی میری اہل چویں اللہ تیرے وعدے سچے نے تیرے فیصلے سچے نے انہوں بچا رب کی کہہ رہا ہے میرے نو ذرا توجہ اللہ سانو سارے آنو قرآن دے نور نال منور فرما اے قرآن مومنہ واسطے شفا بھی ہے رحمت بھی ہے تے قرآن کی کہہ رہا عزیزان من میرے مسلمان ویران رب دے قرآن دی تلاوت کرام جدو چھوٹی پہاڑ دیاں چوٹیاں تے چڑھن والے آندہ بھی رب نے بیڑا غرق کر دیتا اور مسلمانوں حضرت نوح علیہ السلام رب نال گلا کرن لگ پے ونادا نوح ربہ فقال ربی ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین میرے اپیراؤ ہر جگہ تے حکومت میرے اللہ دیئے تے پروردگار عالم میں کی آکھے آؤ میرے نو ہن کی کہہ رہے آوے کہ میری اہل تو میرا لالے یہ میرا شہزادہ میرا بیٹا اللہ انہوں بچا لے رب دا پیغام کی آیا یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بھی علم انی
اعوذک ان تکون من الجاہلین۔ بھائیو ہاتھ اٹھائے، اللہ میرا پتر، میری اہل، میرا جگر پارا، میرا دل۔ رب نے کہا نہیں نہیں نہیں، یہ تیری اہل چوں نہیں، یہ تیرا پتر نہیں۔ تسی کہندے نہیں کہ یار او جڑا منڈا ہے نا گلی دا، محلے دا، او فلانیاں دا منڈا، او تے ہے ہی کی حرام دا، کہندے جے کہ نہیں کہ حرام دا، حالانکہ ہوندا نہیں۔ پڑھی لکھی بات، باپ ماں او دے سکے نے، حرام دا ہوندا نہیں، لیکن وہ دیاں کرتوتاں تو انہوں کی کہندے جے حرام زادہ، اے حرام دا ہے۔ اور میرے بھائیو جڑا ماں باپ دا نہ بنے، ماں باپ دا نہ بنے، انہوں رب بھی تسلیم نہیں کردہ۔ رب بھی کہہ رہا نو میرا نبی یہ سن لے، اے تیری اہل چو نہیں، انہو لیس من اہلک، تیری اہل چو نہیں۔ کیوں؟ انہو عمل غیر صالح، یہ دے کام چنگے، یہ قرآن ہے، سورہ ہود 12واں پارہ، یہ دے کام چنگے نہیں۔ تے اگلی گل سن میرے نو میرا نبی فلا تسألنی ما لیس لک بہ علم، یہ دے بارے دوبارہ سوال بھی نہ کری، ہن ہاتھ نہ چکی، ہن سفارش نہ کری، نہیں تے تیرا نا نبیاں دی لسٹ وچوں کڈ دیاں گا۔ رب دا قرآن کہندا انی اعوذک ان تکون من الجاہلین، نبیاں دی لسٹ وچوں نام تیرا خارج کر دیاں گا جے دوبارہ دی سفارش کی تھی۔ یہ دا مطلب ہے کہ مشرک بھی ہے تے باپ دا نا فرمان بھی ہے۔ رب نو گوارا نہیں کہ ایدے واسطے کوئی نرم گوشہ رکھیا جائے، کوئی نرمی ورتی جائے۔ تائی تے بابا جی بولے تے کہیں دینے علم پڑے اسرانا فنہو من تے چھڑے ہون اصل کمینے۔ انعام الحق دے او صاحب انہا لفظات ذرا غور کرے آجے۔ اور مسلمانوں بابا جی بڑی پیاری گل کر دینے کہ علم پڑھے اسرانا ونہو من تے چھڑے ہون اصل کمینے۔ او پتل کدی سونا نہیں بندا تے بھاویں چڑھیے لال نگینے۔ او سوم کولو کدی صدقہ نہیں ہوندا تے بھاویں ہون لاکھ خزینے۔ او بلیا باج توحید دے، اے بابا بلے صاحب قصور شہر دا بابا دے تے بابا گل کر گیا لوگو بلیا باج توحید دے، جنت نہیں ملنی تے بھاویں مریے وچ مدینے۔ اس واسطے ذرا گل تے غور کرنا۔ اللہ دا نبی حضرت نوح علیہ السلام رب نال گلاں کردیاں کہندا مولا اے میرا لال اللہ اے میرا برخوردار آکھیا مولا اے میرے دل دا چین اللہ اینو نہ ماری تے جے مار لے آئی تے اینو معاف کر دے۔ رب آکھیا اے مشرک
کے اے پلیت بے ایمان تے تیرا گستاخ تو باپ ہے، باپ دا منکر تے گستاخ بے ادب ہے، اس واسطے اے نال پیار نہ کر۔ او مسلمانوں میری نظر اندر رب دا قرآن آیا تے سورہ یوسف اسے ہود سورت دے اگے چل دے جاؤ، اسے پارے دے اندر سورہ یوسف حضرت یعقوب علیہ السلام رب دا نبی حضرت یعقوب تے کی آکھیا آکھیا یا بنیا، انہاں لفظاں دے اندر پیار ہے، میں پہلا عرض کیتی ہے۔ او مسلمانوں جدو باپ کہندا او میرا لال، او میرا پتر، او میرا برخوردار، میرا بیٹا، انہاں لفظاں دے اندر پیار ہے، انہاں لفظاں دے اندر مٹھاس ہے، انہاں لفظاں دے اندر محبت ہے، انہاں لفظاں دے اندر پیار ہے۔ جدو بابا گالیاں دیندا ہے، جدو باپ پٹھے نال آ کے آوازاں دیندا ان سمجھ غصہ ہے، تے جدو کہندا او میرے پترا او میرے بچیا ادو پیار ہے۔ حضرت یوسف علیہ السلام اپنے باپ دے کول بیندے نے تے کی آکھیا یا اباتی انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ حضرت یوسف علیہ السلام دے بھائی ویندے نے کہ یوسف علیہ السلام باپ نال گلاں کر رہے نے، توجہ ہولی ہولی پیار نال محبت نال گلاں، یا آباتی آکھیا بابا، توجہ کرے ارے یار ٹائم تھوڑا رہ گیا، بابا یا آباتی ادا ترجمہ کر ابو جی۔ قاری عبد المتین شہین صاحب اللہ دی عزت واسطہ گل تے غور کرو، اے باپ تے باپ نے ویکھیا، باپ دیاں نظراں نے تکیا، باپ دی نظر نے ویکھیا، باپ نے آکھیا بیٹا یوسف گل کی جواب کی آیا، بابا میں خواب ویکھے آئے، خواب ڈٹھا ہے تے خواب اندر ویکھیا انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر، میں خواب ڈٹھا ہے او دے اندر ویکھیا ہے 11 ستارے، ایک چن تے ایک سورج مینوں سجدہ کر رہے نے۔ میری عزت دے عظمت نو سمجھ گئے نے، میرے سامنے جھک گئے نے۔ توجہ ہن باپ بھی نبی ہے، ہائے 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 باپ بھی نبی ہے، جتھوں تک میری آواز آ رہی ہے ذرا گل تے غور کرے آجے، باپ دے دل وچ پیار آ گیا ہے، سمجھ آ گئی ہے کہ یہودا جناب بنیامین اے میرے پتر جڑے نے، اے جڑے میرے شہزادے نے یارا، انہاں وچوں ایک لئی ہے، ایک لئی ہے جڑا عزت پائے گا، عظمت پائے گا، نبی بنے گا، رسول بنے گا، شانہ پائے گا، نبوت دے عہدے تے فیض ہو جائے گا۔ اس واسطے گل تے غور کر، انجینئر دا پتر انجینئر بن جائے تے باپ بڑا خوش ہوندا ہے، ڈی ایس پی دا بیٹا ڈی ایس پی لگ جائے، باپ کہندا میری پوسٹ تے آ گیا، بڑا خوش ہوندا ہے۔ اللہ دی عزت دی قسم ہے مینوں دنیا دا کوئی غم نہیں، دنیا دی کوئی پریشانی نہیں، کئیاں فراڈیاں بڑے بڑے فراڈ کیتے نے، پھر بھی پریشانی کوئی نہیں، لیکن ایک گل ضرور ہے، جنہیں میں قرآن پڑھنا، کاش کہ میرے پترا چوں بھی کوئی قرآن پڑھنے والا ہو جاندہ۔ ایک گل ضرور ہے، میں ملک نواز سمیر صاحب انہاں دے بارے کہنا خوش قسمت ہے،
انہاں دا لال قرآن دا حافظ بن گیا ہے۔ اس واسطے میں گل کر رہا ہوں، حضرت یعقوب علیہ السلام نے کی آکھیا یا بنیا، او میرے پترا، میرے یوسف، میرا لال، میری آنکھیاں دی ٹھنڈک سن لے، یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک، اپنے ابیرانو اپنا خواب نہ دسی۔ گل سمجھ گئے ہو؟ نبی سی نا پتر یوسف، جی بابا، فرمایا انہوں نے خواب نہ دسی۔ کنہاں نو؟ بولو کنہاں نو؟ انہاں سکیاں پراواں نو، سکیاں پراواں نو۔ تیرا نام لیا ٹل، نہیں نہیں کوئی نہیں سبحان اللہ آئیے، تیرا نام لیا ٹل جاندیاں بلاوانے۔ توجہ کر جدو نام لئیے اللہ دا، اور مسلمانوں بڑا سیلاب آیا ہے، بڑے عذاب آئے نے۔ میں اللہ دی عزت عظمت ربوبیت دی قسم اٹھا کے گل کرنا، او دی وجہ کوئی اسی انہوں بھول گئے ہاں، اس وجہ تو یہ عذاب شروع ہوئے نے۔ یہ پانی پہلا نہیں ہوندے سن، ہن کیوں اس طرح ہو گئی ہے؟ اس مجمع دی اندر کون ہے جڑا صبح تے شام ایک ایک تسبیح پڑھدا ہے؟ استغفر اللہ استغفر اللہ ربی من کل ذنب۔ کون ہے اس مجمع دے اندر جڑا صبح تے شام 100 مرتبہ استغفار کردا ہے؟ اس مجمع دے اندر کون ہے جڑا 100 مرتبہ درود پاک پڑھدا ہے؟ اس مجمع دے اندر کون ہے جڑا 100 مرتبہ پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد یحیی ویمیت وہو علی کل شیء قدیر۔ اس مجمع دے اندر کون ہے جڑا صبح 100 باری پڑھدا ہوئے گا لا حول ولا قوت الا باللہ؟ اس مجمع دے اندر کون ہے جڑا صبح و شام دے اذکار کردا ہے؟ اس واسطے میں گل کر رہا ہوں کہ اس جگہ تے باپ نے کیا او میرے لال، او میرا پتر، میرا شہزادہ، یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین۔ میرے رب نے آکھیا یوسف علیہ السلام دے بابا دیاں گلاں دا قرآن بنایا، آکھیا میرے لال، او میرا پتر خواب بیان نہ کری، اپنے خواب نہ دسی، متے تیرے بھائی حسد دیا گندر چل جان۔ ایک وقت آیا، سنو سنو، اے باپ دا سینا، اے باپ دا کلیجہ، اللہ دی عزت دی قسم، جدو یوسف علیہ السلام نو اے بہانے بنا کے نال لا کے ٹھڑے نے، انہاں نو پتہ چل گیا ہے، انہاں اس طرح کھندے آتے چک لے آؤ۔ حضرت یعقوب نے آکھے آؤ میرے پترو، دا پترو میرے دا خیال کرے آجے، میرے پتر نو دکھ نہ دے آجے، یہ سب تو چھوٹا ہے دے نال پیار کرے آجے۔ اس جگہ تے میں نو گل یاد آئی، جدو لے کے نکلے نے کندھیاں تو اٹھایا، اپنے کندھیاں تو چک کے زمین تے سٹھے آؤ، ادو شمس آکھیا بھلا اس سورج نو جڑا تینوں پوجے گا، تیری عبادت سجدے کرے گا، بھلا اس چن نو تیری مدد کرے۔ اور مسلمانوں حضرت یوسف علیہ السلام نو اینا مارے ابھی بیچے آوی، جدو واپس پلٹ کے آئے نے حضرت یعقوب دیا نظر اٹھی آنے، اے روندے تھے کرلان دے آئے نے، وجاوا
अबाहुम इशा यबकून। रात दा वेला इशा दे टाइम ते रोंदे आए ने। हर रोन वाला सच्चा नहीं होंदा, हर हाथ मिलान वाला दोस्त नहीं जे होंदा। हाय हाय हर हाथ मिलान वाला हर ओ जेड़ा कहंदा मैं अहले हदीस अल्लाह दी इज्जत दी कसम सच्चा नहीं। हर ओ जेड़ा कहंदा मैं अहले सुन्नत। इत्थे ते लोग मसलक मजहब दे नाम ते फराड करदे ने, नमाज़ां पढ़ के फराड करदे ने, तिलावतां करके फराड करदे ने, हज करके फराड करदे ने, अपने इतमाद रो रो के वखा के इतमाद दिलांदे ने। आ जरा गल ते गौर कर। हजरत यूसुफ अलैहिस्सलाम दे भाई जो रोंदे रोंदे पलट के आए ने। हजरत याकूब अलैहिस्सलाम परेशान। हुण मैं जिहड़ी गल करनी चाहना, इत्थे 11 पुत्र सामने ने। इन्हां 11 पुत्रा की मौजूदगी दे अंदर 12वां विचों गायब हो गया ते हजरत याकूब अलैहिस्सलाम की आंदे ने। जरा तवज्जो इन्हां लफ्ज़ां वल। वतवल्ला अन्हुम वक़ाल या असफा या असफा या असफा। हजरत याकूब अलैहिस्सलाम उठदियां भी कहंदे ने ओ मार यूसुफ किथे चला गया है। बैठदियां भी कहंदे ने हाय यूसुफ। रोटी खान लगदा याकूब पैगंबर जो निवाला मुंह दे करीब आउंदा रो पैंदे ने ते कहंदे ने हाय यूसुफ। इत्थे 11 पुत्र सामने ने, 12वां सामने कोई नहीं ते रो रो के हजरत याकूब अलैहिस्सलाम परेशान ना होए ने। कुरान कहंदा वबियज़्ज़त ऐनाहु मिनल हुस्नि फहुवा कज़ीम। محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. قال سآوي إلى جبل يعصمني من الماء قال سآوي
إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسأل لما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. الله سمع الله لمن حمده. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وجاءوا أباهم عشاء يبكون قالوا يا أبانا إنا ذهبنا نستبق وتركنا يوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين. وجاءوا على قميص
قميصه بدم كذب قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل والله المستعان على ما تصفون وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام قال يا بشرى هذا غلام قال يا بشرى هذا غلام وأسروه بضاعته والله عليم بما يعملون وشروه بثمن بخس دراهم معدودة وكانوا فيه من الزاهدين الله سمع الله لمن حمده या रब्बी लकल हम्दु कमा यंबगी बिजलाली वजहिका व अज़ीम सुल्तानिक या हय्यु या क़य्यूम ला इलाहा इल्ला अंता बिरहमतिका नस्तगीस हस्बुनल्लाहु व निअमल वकील हस्बुनल्लाहु व निअमल वकील इलाहुल आलमीन साडे कबीरा सगीरा गुनाह मुआफ़ फरमा दे बेनियाज़ बादशाह अपनी रहमत नाल इन्हां सारियां दे उठे हुए हत्थां नूं कबूल फरमा। ऐ अल्लाह जितने तेरे बंदे बंदियां बीमार ने सबको शिफाए कामला आजला अता फरमा। ऐ अल्लाह बीमारां को सेहत तंदुरुस्ती आफियत अता फरमा। ऐ अल्लाह पाकिस्तान ते रहम फरमा, अहले पाकिस्तान ते रहम फरमा। ऐ अल्लाह सलाम सदा इलाकियां दी मदद फरमा, अल्लाह उन्हां ते रहम फरमा। मेरे मौला पूरी दुनिया के मुसलमानों को इज्जत अजमत अता फरमा। ऐ अल्लाह बलद बरादरान
ہادی ٹیکسٹائل مل اللہ انہاں سارے حاسدین دے حسد تو محفوظ فرما، شریراں دے شر تو بچا۔ میرے مولا اپنے غیب دے خزانیاں وچوں انہاں دی مدد فرما۔ اے اللہ اپنی رحمت نال ورکرز اور مینجمنٹ اللہ سب دی اپنی رحمت نال مدد فرما اور سب نو شرح صدر فرما۔ اے اللہ جتنے دوست احباب مخلص نے انہاں دے اخلاص اندر مزید برکتاں فرما۔ اللہ نے کی دنیا تک اس جگہ نو اس مقام نو آباد و شاد فرما۔ اللہ آباد اور شاد فرما۔ میرے مولا اپنی رحمت نال تمام قسم دیاں پریشانیاں تو ہر مسلمان نو محفوظ فرما۔ اللہ سب دی مدد فرما، سب دے رحم فرما۔ اللہ بے اولادہ نے ایک اولاد عطا کر دے۔ اللہ اپنے مقروض بندیاں نو کر سے تو نجات عطا فرما۔ جنہ دے ماں باپ فوت ہو چکے ہیں اللہ انہاں دی بخشش فرما، اللہ انہاں دی مغفرت فرما۔ اللہ میرے پیارے بھائی اللہ گلزار، جاوید، ناظم، نواز، اللہ انہاں سارے دے والدین نو جنت الفردوس عطا فرما، جنت الفردوس عطا فرما۔ اللہ سی تیرے بندے ہیں ساڑیاں دعاؤں قبول فرما۔ اللہ سب دی روزی روٹی اچ برکت فرما، سب دی اکناچ برکتہ فرما، سب دی معاملات اندر آسانیاں پیدا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم فصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله واصحابه وازواجه وذرياته واهل بيته اجمعين آمين برحمتك